لیلۃ القدر خیر من الف شہر آمنت باللہ صدق اللہ العظیم۔ سج گئے یار کی محفل کو سجانے والے، سج گئے یار کی محفل کو سجانے والے۔ محفلاں کیوں سجانے ہاں کہ اللہ نبی دے ذکر دی برکت نہ ساڑیاں زندگیاں نو سجا دے، ساڑے گھراں نو سجا دے، ساڑے کاروبار نو سجا دے، دنیا تو جائیے تو اللہ ساڑی قبر اور آخرت نو سجا دے۔ اور آئی دی محفل پاک محترم ابریاض صاحب نے اپنی بیٹی دی شادی دے سلسلے دے اندر حضور دے ذکر دی محفل سجائی، اور اس محفل، اس بزم کی صدارت، رونق امام خطیب حاضہ محترم حضرت علامہ مولانا اکرام صاحب فرما رہے نے رب کائنات انہاں دی اے دین متین دی خدمت، حاضری، نوکری قبول فرما کے مالک انہاں دے علم و عمل مزید برکتاں عطا فرمائے، اور ابریاض دے اس کاوش نو مالک قبول فرما کے انہاں دی اپنی زندگی، انہاں دے بچیاں دی زندگی چلا ڈھیروں خوشیاں عطا فرمائے۔ یقیناً مالک راضی ہو جاوے تے پھر برکتاں نے، بہاراں نے، رحمتاں نے، کامیابیاں ہیں، اور مالک دے جدو محبوب دا ذکر کیتا جاوے تے مالک راضی ہو جاوے۔ اس واسطے اس تے تھوڑا تھوڑا اگر قریب آ جاؤ محبتاں، تھوڑا تھوڑا قریب آ جاؤ کہ اے ساتھی بھی جڑے بیٹھے سن تھوڑا تھوڑا نیڑے ہو جاؤ، ذوق بن جائے۔ تے اساں محفلاں اسی واسطے سجانے کہ اللہ نبی دے ذکر دی برکت نال ساڈی زندگیاں وچ برکتاں عطا کرے، ساڈی زندگیاں نو سجا دے، ساڈے گھراں نو سجا دے۔ اس واسطے شاعر نے آکھا سج گئے یار کی محفل کو سجانے والے، سج گئے یار کی محفل کو سجانے والے، اور میرے محبوب کا میلاد منانے والے، میرے محبوب کا میلاد۔ اس صرف باب اکرام جنہاں محفل سجائی انہاں دی محبوب نہیں، یا علامہ اکرام صاحب دے محبوب نہیں، تہاڈا بھی تو ہی محبوب ہے۔ محبوب ہے تے اپنی مصروفیات گھر سب کچھ چھوڑ کے آئے بیٹھے نا، گانا محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، محبوب ہے تے سجائے بیٹھے، ورنہ اس طور کے اندر کس کل کتنا وقت نکل دے۔ یہ حضور نال محبت ہے، پیار ہے تے تسی حضور دے ذکر دی محفل چاہ بیٹھے۔ کہنا یہ تو طیبہ کی محبت کا اثر ہے، ورنہ کون روتا ہے لپٹ کر درو دیوار کے ساتھ۔ اے حضور نال پیار محبت انہوں بٹھائی بیٹھا ہے۔ فرمایا محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، اور آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ تو سا سرکار دے بلائیں آئے بیٹھے ہو، اور وہ لوگ خدا شاہد قسمت کے سکندر ہیں جو سرور عالم کا میلاد مناتے۔ میرے کریم آقا علیہ پلاکت غلام و شعر نہیں بات کی تھی، سج گئے یار کی محفل کو سجانے والے، اور میرے محبوب کا میلاد منانے والے۔ آمینہ پاک تیرا چاند مبارک تجھ کو، آمینہ پاک تیرا چاند مبارک تجھ کو، ہوں تیرے چاند پہ قربان زمانے والے۔ اما آمینہ دا چند وہ چند ہے جس پہ ابو بکر بھی قربان، عمر فاروق بھی قربان، اور مولا عثمان بھی قربان، مولا علی بھی قربان، اور جس چاند ایک جھلک بلال حبشی نے تکی تو بھی قربان ہونے واسطے۔ بلکہ سلسلہ چلتا چلتا غازی علم الدین بھی اما آمینہ دے چند پہ قربان، عامر چیمہ بھی قربان، اور ممتاز قادری بھی قربان۔ ہر کوئی کیوں قربان ہونے واسطے تیار ہو رہے؟ کیونکہ میرے لج پلاک نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ کوئی شخص اس وقت تک مومن ہو ہی نہیں سکتا جدو تک کہ ماں باپ اولاد اپنی جان نال بڑھ کے زہرا دے باپا نال پیار نہیں کر لیندہ۔ اور علامہ اقبال نے بھی فرمایا محمد کی محبت دین حق کی شرط اول ہے، محمد کی محبت دین حق کی شرط اول ہے، گر اسی میں ہو ذرا سی خامی تو سب کچھ نامکمل ہے۔ سب کچھ تو مراد فرمایا نماز اچھی، روزہ اچھا، حج اچھا، جہاد اچھا، زکوٰۃ اچھی، مگر میں باوجود اس کی مسلمان ہو سکتا نہیں نہ جب تک کٹ مروں مدینے والے کی عزت پر۔ خدا شاہد ہے کہ کامل میرا ایمان ہو سکتا نہیں۔ کوئی شخص مومن
ہو ہی نہیں سکتا جدوں تک کہ کائنات دے ہر رشتے تو بڑھ کے اپنی جان تو بڑھ کے زہرا دے بابا نال پیار نہیں کر لیندا. اور کوئی پیار کرے تے صحیح, کوئی وفا کرے تے صحیح حضور نال, حضور دی غلامی دا پٹا گل وچ پہنے تے صحیح. علامہ فرمانے نے محمد کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں, کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں. یہ جہاں چیز ہے کیا, اے جنوں تو سارا کچھ سمجھی بیٹھا ہے, آدھا فلاں کول عہدہ بڑا جناب, سیٹ بڑی, منصب بڑا, دولت بڑی, پراپرٹی بڑی, زمیناں بڑیاں, مربے بڑے, کوٹھیاں بڑیاں, گاڑیاں بڑیاں, بنگلے بڑے. فرمایا یہ جہاں چیز ہے کیا, لوہ قلم تیرے ہیں, حضور نال وفا کرتے صحیح, آقا دا ہو تے صحیح, آقا دی غلامی دا پٹا پہنتے صحیح, آ کریے ذکر محمد دا, اے دے وچ بلائی تیری ہے, ایک بار تو بن جا سوہنے دا, پھر ساری خدائی تیری. میرے آقا جلوہ کرن ایک ساتھی کھڑے ہوئے, حضور قیامت کدو آئے گی, سوال قیامت کدو آئے گی. لاج پلاک نے فرمایا قیامت پوچھنے والے تو قیامت دی تیاری کیڑی کی تھی بیٹھے ہیں, انہاں کو نمازاں بھی ہن, روزے بھی ہن, قرآن دی تلاوتاں بھی ہن, کعبے دے طواف بھی ہن, تہجد گزارے بھی, علم بھی, ارے داڑھی بھی, پگڑی بھی, سب کچھ ہاں, لیکن کوئی عمل پیش نہیں کیتا. سوال قیامت کدو آئے گی. لاج پلاک نے فرمایا قیامت پوچھنے والے تو قیامت دی تیاری کیڑی کی تھی بیٹھے. بس اس ایک ہی بات کی تھی, آقا بس میں اتنا پتہ ہے, میں اللہ نال بھی پیار کرنا, اللہ دے رسول نال بھی پیار کرنا, اللہ نال بھی پیار کرنا, اللہ دے, ذرا اچھی بولو, اللہ نال بھی پیار کرنا, اللہ دے رسول نال بھی, اللہ دے, اچھی بولو, اللہ دے. اے نہیں آکھیا بس کلا اللہ نال کرنا, حدیث الفاظ, اللہ نال بھی پیار کرنا, اللہ دے, اللہ دے رسول نال بھی. پتہ چلیا ایک اللہ اللہ نال نہیں بلکہ اللہ دے رسول نال بھی پیار کرنا پیسی, پھر گل بنے بھی. اس واسطے میرے کریم آقا علیہ بلاکت غلاموں, اسی نعرہ تکبیر بھی لانا ہے, نعرہ رسالت بھی لانا ہے. اور اے صحابہ نے دیتا ہے, صحابہ کوئی بھی بات ہوتی نہ تھے, اللہ عالم و رسول, اللہ اور اللہ دا رسول بہتر جانتا ہے. اے نہیں کلا آکھا بھی بس اللہ نہیں, بلکہ آکھا اللہ نال بھی پیار کرنے ہیں, اللہ دے رسول نال بھی پیار کرنے ہیں. اور میرے کریم آقا علیہ بلاکت غلاموں, اے عقیدہ نظریہ صحابہ نے دیتا. اور قرآن دا فین آمنو بمثل ما آمنتم بہی فقد اہتدوا, مومن ہوندے ہو جدا عقیدہ اور ایمان صحابہ دے طریقے دے مطابق ہوئے. اور صحابہ دا عقیدہ ہے اللہ عالم رسول, اللہ اور اللہ دا رسول بہتر جانتا ہے. اسی اللہ نال بھی پیار کرنے, اللہ دے رسول نال بھی پیار کرنے, اللہ نال بھی پیار کرنے, اللہ دے, اچھی بولو, اللہ دے رسول نال پیار ہے تے آئے بیٹھے, بولو نا, اللہ نال بھی پیار کرنا, اللہ دے رسول نال بھی پیار کرنے ہیں. تو میرے لاج پلاک نے فرمایا پھر تینوں مبارک ہوئے. تو اگر اللہ اور اللہ دے رسول نال پیار کرنا تو پھر تینوں مبارک ہوئے. آقا کس بات دی, فرمایا المرء مع من احب الیہ, بندہ اس سے دینال اسی جس سے نال محبت کرتا دنیا تو چلا گیا. اور وہ خوش ہویا, جھومیا, وجدانی کیفیت نکلیا مدینے دی گلیاں. صحابہ دیکھا کہ اس کے اندر وجدانی کیفیت, چہرے تے مسکراہٹ ہے, رونق بہار ہے. انہاں پوچھا خیر ہے, اج خوش بڑا نظر آندا پے, اس نے کہا خوش نہ ہواں. میرے لائی پلاک نے فرمایا بندہ قیامت والے دیہاڑے اس تے نال اسی جس تے نال محبت کردا دنیا تو چلا گیا. دنیا تے جدے نال پیار, جدے نال تعلق, جدے نال نسبت, جدے نال یاری, قیامت والے دیہاڑے بھی اس نال اسی. قیامت والے دیہاڑے کوئی کسے دے نال, کوئی کسے دے نال, کوئی کسے دے نال, اسی زہرا دے بابا نال, اسی حسنین دے نانا نال ہوواں گے, آمینہ دے لال نال ہوواں گے. تے جنوں یار زہرا دے بابا دی سنگت مل جاوے, جنوں حسنین دے نانا دی سنگت مل جاوے, اس نو اور کیا نا فضل رب الاولا, اور کیا چاہیے, فضل رب الاولا اور کیا چاہیے. ارے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے, دامن مصطفیٰ جس کے ہاتھوں میں ہے اس کو روزے جزا اور کیا چاہیے. جنوں زہرا دا بابا مل گیا اس نے اور کیا چاہیے. میں نے فرمایا کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں, یہ جہاں چیز ہے کیا, لوہ قلم عقیدہ تحفظ ختم نبوت دی بات کرے گا. فرمایا او دی کان تے زہرا دے بابا دا, او دی کان تے حسنین دے نانا دا ہوے گا. ارے جی دی کان تے میں کہ آمینہ دے لال دا ہوے, حسنین دے نانا دا ہوے, زہرا دے بابا دا ہوے, نہ اس نو اس جہان پریشانی, قبر حشر پریشان. کیونکہ میرے کریم آقا علیہ بلاکت غلاموں فرمایا مکان تو لا مکان تے کر, حکومت مصطفیٰ دی جتھوں مجرم بری ہوندے عدالت مصطفیٰ دی ہے. سلام ربک لا یؤمنون حتی یحکموک, کوئی شخص اس وقت تک مومن ہو ہی نہیں سکتا جب کائنات کے ہر رشتے سے بڑھ کے آمینہ دلال نال پیار نہ کر لوے اور حضور نو حاکم تسلیم نہ کرے تے بندہ مومن ہو سکتا نہیں. فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین, اللہ نے مصطفیٰ نو تمام جہاناں واسطے رحمت بنایا.
आमीना पाक तेरा चांद मुबारक तुझको, हों तेरे चांद पे कुर्बान जमाने वाले, और तुझको 100 लाख मुबारक ए हलीमा दाई, तुझको 100 लाख मुबारक ए हलीमा दाई, आगे घर में तेरे अर्श पे जाने वाले। और दूर अब सब के मुकद्दर का अंधेरा होगा, दूर अब सब के मुकद्दर का, बोलो दूर अब सब के मुकद्दर का अंधेरा। दूर मिलाद के सदके कैसे कैसे अंधेरे दूर होने तो तस्वर नहीं कर सकता। अरे बाप फौत हो गया तो बेटा मां को पकड़ के मंडी से बेच के आ जाता, बेटा फौत हो गया तो पुत्र बहुना शादी करने वास्ते तैयार, बेटी पैदा हुई बाप अपनी बेटी को अपने हत्थों में जिंदा दफन करके पलट के आ जाता। दारा बादशाह गुजरा, उसके घर बेटी पैदा हुई, उस इस नजरिए ना पाली के जवान होगी मैं खुद इसमें शादी करांगा, लेकिन वो बदबख्त एक जंग चालाक हो गया। बाप बेटी दी इज्जत दा लुटेरा। जरा गौर करना, मेरी लज पलाका दा मिलाद होया, ज़हरा दे बाबा ने दसिया ए मां नूं मंडी ते बेचने वाले, बाप नाल बदतमीजी करने वाले, अल्लाह ने तेरी जन्नत तेरी मां दे कदमां तले रख छोड़िए। बाप जन्नत दा मेन दरवाजा है, जिन्हां एक नजर ते प्यार नाल वेख से ते अल्लाह घर बैठे मकबूल हाई दा सवाब अता करेगा। अल्लाह दी रजा चाहने, रब नूं राजी करना चाहने ते पहले मां बाप नूं राजी कर, मां बाप राजी हो गए तेरा रब तेरे ते राजी हो गया। अरे वो बाप जिहड़ा बेटी नूं जिंदा दफन करने वास्ते तैयार हो जाता, मेरी लज पलाका ने फरमाया बेटी पैदा होते परेशान न होया करो। लज पलाका ने फरमाया बेटी अल्लाह अता करे तो समझो अल्लाह ने रहमत अता फरमा, इसनु जिंदा दफन नहीं करना, इसकी इज्जत लुटेरे नहीं बनना। फरमाया अल्लाह बेटी अता करे तो समझो अल्लाह ने रहमत अता फरमा छड़ी। मेरे आका ने फरमाया बेटी अल्लाह की रहमत है, और गौर करना कुरान का हुक्म के, फरमाया वबी रहमतिही फबिज़ालिका फलयफरहू, फरमाया अल्लाह रहमत अता करे तो खुशियां मनाया करो, रहमत अता करे दे के करया करो। पता चलिया मैं क्या, अगर बेटे दे पैदा होने ते खुशी मनाना जायज है तो बेटी दे पैदा होने भी खुशी मनाना कुरान का हुक्म है। और मेरे करीम आका अलैहि सलातो ने प्रैक्टिकली करके दस दिया। आका जलवागर होंगे ना तो सैयदा कायनात सैयदा फातिमा ज़हरा तशरीफ ले आंदी है ना तो मेरे नबी उठ के इस्तेमाल कर। मैं क्या सी आज इलाके दे वास्ते ते खड़े हो जाने, MP MN आवे ते खड़े हो जाने, लेकिन कभी बेटियां वास्ते भी उठिया, बेटी घर आवे तो उठ के इस्तिकबाल कर, मेरी आका दी सुन्नत अदा होगी और अल्लाह तेन 100 शहीदां दा सवाब अता फरमा। मेरे आका ने दसिया कि बेटियां दी इज्जत कीता करो, और मेरे आका पेशानी ते बूसा देंदे दसिया कि बेटियां नाल इंज प्यार कीता करो, बेटियां नाल। और मेरे लज पलाका ने फरमाया अल्लाह किसी को बेटियां अता करे, उसकी परवरिश करे, जवान हो जाए उसका हक अदा तरबियत करके शादी कर छोड़े। ज़हरा दे बाबा हसनैन दे नाना जान ने फरमाया कल क़यामत वाले दाड़े ओ बंदा बेटी दी परवरिश करके तरबियत करके उसकी शादी करने वाला निकाह करने वाला ओ बंदा और मैं इंज इकट्ठे होवांगे, मैं मुहम्मद शफात करके जन्नत च नाल लेके जावांगा। मेरे करीम आका अलैहि पलाका दे गुलामो, मैं क्या बेटी दी इज्जत दा पता चले है तो मुस्तफा दे मिलाद दे सदके, अरे मां दी इज्जत दा पता चले तो मुस्तफा दे मिलाद दे सदके, बाप दे जन्नत दे मेन दरवाजे दा पता चले है तो मुस्तफा दे मिलाद दे सदके, बहन दे हक दा पता चले है तो मुस्तफा दे मिलाद दे सदके, बीवी दे हक दा पता चले है तो मुस्तफा दे मिलाद दे सदके, हर एक नूं इज्जतां दी खैरात मिली है तो मुस्तफा दे मिलाद दे सदके। फिर कहना पड़ेगा दूर अब सबके मुकद्दर का अंधेरा होगा, आ गए चांद को कदमों में बुलाने वाले, आ गए चांद को कदमों में बुलाने वाले। और मेरे करीम आका अलैहि पलाकत गुलामों में आओ दरमियान बात करता चला, क्योंकि शादी दे मौके ते ये तकरीब महफिल पाक सजाएगी। मेरे लज पलाका करीम आका कुरान पाक दा हुक्म है ना, फन के हो मा क़ाब लकुम मिन निसाई मसना व सुलासा व रुबा, फरमाया तुसी 1 2 3 4 शादी निकाह कर सकते हो, लेकिन अगर तुसी उन्हां दा हक अदा कर सको ते अगर पहली दा भी हक अदा ना होवे ओदे दरमियान भी तुसी अदल ना कर सको ते फरमाया फिर दूसरी दी इजाजत, दूसरी दी ओ सोचे जेड़ा पहली दा हक अदा कर सके, पहली दा ओदे नानो नफका पूरा कर सके, ओदे हकूक पूरे कर सके, ओ फिर फरमाया उन्हां दे दरमियान अदल ना कर सको तो फिर दूसरी दी इजाजत नहीं है। मेरे करीम आका अलैहि पलाकत गुलामों, निकाह नबियां दी सुन्नत है, निकाह नबियां दी। और मेरे लाज पलाक ने फरमाया निकाह मिन सुन्नती फमन रग़िब अन सुन्नती फलैसा मिन्नी, उन्होंने फरमाया निकाह मेरी सुन्नत है, जिसने मेरी सुन्नत को इराज किया वो हम में से नहीं है। मेरे करीम आका अलैहि पलाकत गुलामों, और निकाह दे मकासिद के हैं, लाज पलाक ने फरमाया निकाह दे मकासिद हैं कि तेरा ईमान महफूज हो जाएगा, निस्फ ईमान है निकाह। मेरे करीम आका अलैहि पलाकत गुलामों, फिर ज़हरा दे बाबा हसनैन दे नाना जान ने फरमाया निकाह दे मकासिद ये भी है, आका ने फरमाया अगर बंदे को हक मेहर जितनी ताकत है तो
بندہ شادی چ دیر نکاح چ دیر نہ کرے، شادی دیر نہیں کرنی جی. حق مہر کتنا چلتا پہ جی؟ 10,000 یعنی 10,000 ہے تے بندے نو نکاح کر لینا چاہیے. لیکن اسی کیا آنے جی 10 لاکھ ہوئے گا تو پھر شادی کریں. پتا چلیا شادی اسلام میں جتنی مشکل نہیں، یہ مشکل اسا خود بنا چھڑی. اسی قرضے ادھرو بھی چالے بعد دروازے تے دستک جناب تے پھر شرمندگی. اسی آنے جی برادری چ نک نہیں رہندا تے میں کہا جدو قرضہ لین والے دروازے تے آدھے نے ادو کیا ہوندا ہے. اسلام میں اتنی مشکل نہیں بابا. اسلام تے آقا فرمانے نے اگر تیرے کو حق مہر جتنے پیسے نے تے پھر نکاح چ دیر نہ کر، پھر نکاح کر لے، شادی کر لے. اسلام تے اتنا سوکھا آسان طریقہ رستہ دستہ پہ. پتہ چلیا اس شادیاں نو خود اسا مشکل بنا دیتا ہے. اسی قرضے اٹھا کے بابا نہیں، میرے کریم آقا علیہ الصلوۃ غلاموں فرمایا سب تو برکت والا او نکاح جس سے سب تو کم خرچہ ہوگا، جس سے سب تو کم خرچہ ہوئے. اور میرے کریم آقا علیہ الصلوۃ غلاموں زہرا دے بابا حسنین دے نانا جان حضور جدو گھر تشریف لیاندے سیدہ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ام المومنین آپ فرماندے کہ عائشہ میں دسو تسی کیڑی جگہ تو پانی پیالے چ پیتا یا دودھ پیتا کیڑی جگہ تے تواڈے ہونٹ لگے. سیدہ اما عائشہ صدیقہ مقصد ہے کہ محبت کا اظہار کرنا خامد اپنی بیوی نال محبت کا اظہار کرے. اور میرے آقا نے فرمایا روٹی دا لقمہ توڑ کے جڑا عورت دے اپنی بیوی دے منہ اندر ڈال دے اللہ سن صدقے دا ثواب عطا فرما. لیکن اسی الٹ لے لیا، اسی کہنا تے مرید ہو گیا نا جناب، اسی کہنا تے مرید ہو گیا. بابا ایسی بات نہیں. میرے آقا دی سنت ہے اپنی ازواج دا حقوق، اپنی بیوی دا حق ادا کرنا، اس نال محبت دا اظہار کرنا. میرے کریم آقا دی سنت ہے. اللہ بھی راضی، آمینہ دلال بھی راضی، گھران اندر محبتاں قائم رہتی ہیں. میرے کریم آقا علیہ الصلوۃ غلاموں آؤ اکثر آکھے جانے میاں بیوی گاڑی کے دو پہیے، میاں بیوی گاڑی کے دو پہیے تے دو پہیے. میں کہا ٹھیک ہے لیکن اگلی بات بھی سننا بابا، میاں بیوی گاڑی کے دو پہیے ہیں لیکن میں نے یہ دسو اگر موٹر سائیکل دے دو پہیے ہیں وہ چکے کھول دو، دونوں اکٹھے کر دو، موٹر سائیکل چلے گا؟ گاڑی دے چاروں ویل کھول کے اکٹھے کر دو، گاڑی دے تھلے گاڑی نہ ٹچ بھی ہیں اکٹھے بھی ہیں لیکن گاڑی چلے گی نہیں چلے گی. انہوں نے اپنی منزل تے اپنی جگہ تے اپنے مقام تے فٹ کرو گے پھر گاڑی چلے گی. موٹر سائیکل بھی تاں چلے گی انہوں جتھے چکیاں دی فٹنگ ہوتے فٹنگ کرو گے پھر چلے گی، ادروائز چل سکتی نہیں. بابا میاں بیوی گاڑی کے دو پہیے ہیں لیکن انہوں اپنی اپنی منزل تے اپنے اپنے مقام تے اپنے اپنے حق تے رکھے گا پھر گھر دا نظام چلے گا. بیوی دا حق بیوی نو دے، ماں دا حق ماں نو دے، بہن دا حق بہن نو دے، بھائیاں دا حق بھائیاں نو دے، باپ دا حق باپ نو دے، ماں دا حق جدا حق جنہ بندا انہاں نو دے پھر گھر دا نظام چلے گا. تو کہ سارے حقوق کٹھے کر کے میں ایک دی جولی چ پا جا میں تے پھر نظام چل سکدا نہیں. نظام تا چلے گا انہاں دی فٹنگ جتھے نا جتھے انہاں دا مقام ہے، جیڑا انہاں دا حق ہے، جیڑا انہاں دی منزل ہے، اس تے حساب نال انہاں دا حق ادا کر، انہاں دی عزت دے، انہاں دے حقوق پورے کر، پھر گھر دا نظام ٹھیک چلے گا. میرے کریم آقا علیہ الصلوۃ غلاموں آؤ میں کہ اے سارے حقوق دا پتہ چلیا تے مصطفیٰ دے میلاد دے صدقے، حضور دے میلاد دے صدقے آقا نے دسیا نا، فرمایا دور اب سب کے مقدر کا اندھیرا ہوگا، آگے چاند کو قدموں میں بلانے والے، اور اپنی ہر آنکھ پہ اشکوں کے چراغاں کر لو، اپنی ہر آنکھ پہ اشکوں کے چراغاں کر لو کیونکہ میرے محبوب ہیں اس بزم میں آنے والے. اور کس قدر قول یہ سچا ہے رضا کا صائم، مٹ گئے آپ کے اذکار مٹانے والے، مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے عطا تیرے، نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا، سج گئے یار کے محفل کو سجانے والے اور میرے محبوب کا میلاد منانے والے. کریم آقا علیہ الصلوۃ غلاموں آؤ ذرا اختصار نہ چند منٹ توجہ کرنا. انا انزلناہ فی لیلۃ القدر، مالک فرماندا ہے میں قرآن شب قدر چتاریا. شب قدر جی 27 رمضان مبارک معروف سی، فرمایا شب قدر وچ قرآن اتاریا، اے نزول قرآن دی رات. اگے فرمایا وما ادراک ما لیلۃ القدر، فرمایا تانوں کیا پتہ لیلۃ القدر کے اس دی اہمیت فضیلت منزل مقام فضیلت اجر تسی سمجھ سکدے نہیں. میں کہ ذرا غور کرنا جس رات قرآن نازل ہوئے اللہ فرماندا تسی اس رات دی اہمیت فضیلت شان نو سمجھ سکدے، فرمایا تسی اس رات دی اہمیت اور فضیلت نو سمجھ سکدے نہیں. کس رات دی؟ جس رات قرآن نازل ہویا. میں کہ جس رات قرآن نازل ہوئے اسی تے او دی اہمیت فضیلت شان نو نہیں سمجھ سکدے جس رات صاحب قرآن دا میلاد ہویا.
جس رات آمینہ دے لال دی جلوہ گری اس رات دی اہمیت اور فضیلت نو تو کہ میں سمجھ سکنے. فرمایا وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر. فرمایا وہ رات ہے جس رات قرآن نازل ہویا اور اس رات جڑا بندہ جاگے عبادت کرے ذکر کرے نفل پڑھے کلمہ پڑھے تسبیح و تحلیل کرے اللہ اس نو 1000 مہینیاں دی عبادت نالوں زیادہ اجر و ثواب. رات ایک کے ثواب 1000 مہینے نالوں زیادہ. توجہ کرنا رات ایک کے عبادت ایک رات کرنی ذکر ایک رات نفل ایک رات قرآن دی تلاوت ایک رات اجر 1000 مہینے نالوں زیادہ. کس وجہ نال قرآن دی وجہ نال اس رات قرآن نازل ہویا. میں کہ جیڑا اس رات جاگے جس رات قرآن نازل ہویا اللہ اس کو 1000 مہینے دی عبادت نالوں زیادہ ثواب عطا فرمائے. تے میں کہ جیڑا صاحب قرآن دے میلاد دی رات جاگے گا جیڑا 12 ربیع الاول دی رات جاگے گا میرے نبی دی آمد دی رات جاگے گا حضور دی خاطر جاگے گا اللہ اس کو کتنا جو ثواب عطا فرمائے گا. کہا قرآن شب قدر افضل ہے یہ شب میلاد. محبت والے نے آکے شب میلاد افضل ہے. فرمایا شب قدر ہو جس رات قرآن نازل ہویا شب میلاد ہو جس رات صاحب قرآن دی آمد. اچھا رمضان دا مہینہ آندا آخری عشرے دے اندر ایک ٹائٹل چلدا فیس بک سوشل میڈیا تے فلیکساں وچ چھپدیاں نے جشن نزول قرآن. جشن یعنی قرآن پاک دے نازل ہون دا جشن. میں کہ اچھی بات ہے جشن نزول قرآن. میں کہ جشن نزول قرآن منانا جائز ہے تو جشن میلاد مصطفیٰ منانا کیوں جشن میلاد النبی منانا کیوں نہیں جائز. آؤ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام موضوع دی طرف. مالک کائنات نے ہدایت واسطے رہنمائی واسطے صراط مستقیم دکھان واسطے اچھائی اور برائی دے درمیان فرق کرنے واسطے جہنم اور جنت دا رستہ دسن واسطے مالک نے 2 طریقے. ایک مالک نے نبی بھیجے دوسری رب نے کتاباں بھیجی. نبی بھیجے حضرت آدم علیہ السلام تو لے کے آمینہ دے لال تک. کس واسطے لوگاں نو دسن حق اور باطل سچائی اور جھوٹ جنت دوزخ. فرمایا رستہ دکھان کہ اے کم کرو گے دوزخ دی طرف اے کم کرو گے جنت دی طرف. صراط مستقیم دکھانے واسطے ہدایت عطا کرنے واسطے جنت دی راہ دکھانے واسطے نور معرفت عطا کرنے واسطے رب نے نبی بھیجے اللہ نے کتاباں بھیجیاں نبیاں تے. لیکن میرے کریم آقا علیہ بلاغت غلاموں تو زبور جتنیاں بھی کتاباں بھیجیاں مالک نے کس واسطے جی ہدایت واسطے رہنمائی واسطے صراط مستقیم واسطے. قرآن بھی بھیجیا ہدی للمتقین ہدایت واسطے رہنمائی واسطے صراط مستقیم واسطے. لیکن باقی کتاباں بھی نبیاں تے قرآن بھی نبی تے نازل ہویا. باقی کتاباں مالک نے بھیجیاں ایک دم عطا فرمائیاں. مالک کائنات نے نبیوں نے بلایا فرمایا اے نبی تیری کتاب اے نبی تیری کتاب اے نبی تیری کتاب. لیکن جدو قرآن عطا کرنے دی باری آئی قرآن مالک کائنات نے 23 سالہ چلا دل. قرآن کتنے سالہ ہیں جی کچھ بولو کتنے سالہ ہیں. میرے اس کے اندر حکمت اور راز کے میرے کریم آقا نے اعلان نبوت فرمایا 40 سال. وصال مبارک ہو یا 63 سال دی عمر درمیان کتنا عرصہ جی 23 سال. 23 سال ادھر میرے کریم آقا دی ظاہری عمر مبارک کمپلیٹ ادھر قرآن مکمل ہو گیا. حکمت اور راز کے میرے کریم آقا علیہ الصلوۃ غلاموں حقیقت بات ہے کہ قرآن میرے آقا دی اداماں دا ذکر کرتا. جمیں جمیں میرے آقا دی اداماں بدلدیاں چلیاں جاندیاں نے قرآن دی آیات دا انداز بدلدا چلا جاتا. 23 سالاں چ نازل ہون دی حکمت. آؤ میرے کریم آقا علیہ الصلوۃ غلاموں تسی قرآن پاک کھولو نا کسے سورت لکھا گیا یہ سورت مکی ہے یہ سورت مدنی ہے. اے مکی اے مدنی کلام سارا اللہ دا نازل نبی تے ہویا لیکن اے جی مکی ہے مدنی ہے. حکمت اور راز کے میں کہ بابا راز ہے وے کہ اگر میرے آقا مکے چ نے تے قرآن مکے چ میرے آقا مدینے چ قرآن مدینے چ میرے آقا غار چ قرآن غار چ میرے آقا مسجد حرام چ قرآن مسجد حرام چ میرے آقا مسجد نبی چ قرآن مسجد نبی چ میرے آقا ذوالقبلتین قرآن ذوالقبلتین مسجد میرے آقا بدر چ قرآن بدر چ. ارے جس طرح میرے آقا چل دینے قرآن بھی اسی طرف اپنا رخ پلٹتا چلا جا. کانا شدہ مداں 13 زبراں وچ تعریف تیرے دی آئیاں عامہ لوکاں خبر نہ کائی. قرآن سارے پڑھ دینے لیکن عامہ لوکاں جو دلو بھی کثیرم ویہدی بھی کثیرہ. قرآن شک کوئی نہیں. ذالک الکتاب لا ریب فیہ یہ عزیز شان کتاب ہے جدے شک دی گنجائش بھی کوئی نہیں. جڑا شک بھی کرے گا بے ایمان ہو جائے گا. لیکن اس قرآن پڑھ کے کئی گمراہ ہو گئے کئی ہدایت پا گئے. آ میرے کریم آقا علیہ الصلوۃ غلاموں میں کہ قرآن شک کوئی نہیں. اللہ دی رحمت بارش ہوے نا او تے سب دے برابر ہوندی ہے لیکن وہ بارش تے چند قطرے اگر بارش گندگی دے ڈھیر تے آوے تے محلے چ بدبو پھیل جائے گی. اگر بارش دے چند قطرے گلاب تے پھل تے آ جان تے محلے چ خوشبو پھیل جاتی.
ادی رحمت شک قرآن شک اے اپنے ظرف عشق کی چوٹ تو لگتی ہے ہر دل پہ یکساں مگر ظرف کے فرق سے آواز بدل جاتی ہے. یہ بھانڈا آواز بھی ہو جی نکلنی نا. میرے کریم آقا علیہ پلاکت غلامو آؤ قرآن 23 سالہ کیوں نازل ہویا؟ کہنا آما لوکا خبر نہ کائی خاصا رمضان پائیاں. قرآن میرے آقا دی ادامہ دا ذکر کرتا ہے. میرے آقا مسجد ذوالقبلتین ہے. میرے آقا نے 2 رکعتاں پڑھ لیاں, 2 باقی چہرہ ہی مسجد اقصی دی طرف دعا کرو اللہ بیت المقدس نو آزادی عطا فرمائے. اللہ فلسطین دے مسلمان بھائیاں دی مدد فرمائے. اللہ ساڈے اندر بھی جذبہ جہاد پیدا فرمائے. میرے کریم آقا علیہ پلاکا مسجد اقصی دی طرف چہرہ کر کے نماز پڑھ دے. یہودیاں تانا دیتا ہے قبلہ جناب دین الگ کلمہ الگ تے پھر شریعت الگ تے پھر نماز بھی تے اپنے قبلہ وکھرا بنا لو او دے چہرہ کر کے نماز پڑھو. آقا دے دل تے بات گراں گزری. یہودی اس وقت بھی تانا دینے والے انبیاء نو قتل کرنے والے آج بھی یہودی مسلماناں تے ظلم کر دے پن. میرے کریم آقا علیہ پلاکا نماز دے دوران چہرہ آسمان دی طرف اٹھاندے نے پھر جھکاندے نے پھر اٹھاندے نے. میں کہ تیرا چہرہ نماز وچ اٹھے نماز ٹوٹ جاندی ہے. آمینہ دلال دا چہرہ اٹھے اللہ دا قرآن بندا رب دا قرآن بندا ہے. مالک نے فرمایا سونا میں تہاڈی اس ادا نو ویکھدا پیا تہاڈے اس تکلف نو ویکھدا پیا جڑا تسی بار بار چہرہ آسمان دی طرف اٹھا رہے ہو. سونا تسا کی چاہندے ہو؟ مالک قبلہ بدلنا چاہنے ہیں. اللہ نے فرمایا سونا بدل مالک کدے؟ اللہ فرماندا سونا جدے تہاڈی مرضی. جدے تہاڈی بولو جدے تہاڈی. لوگ کہتے ہیں کہ حضور کی مرضی سے کچھ نہیں ہو سکتا. میں کہ رب فرماندا بدلنا ہے قبلہ. اللہ فرماندا سونا جدے تہاڈی مرضی جدے تہاڈی مرضی کرنا کہ سونا بس چہرہ پھرنا تہاڈا کم ہے. کائنات دا قبلہ بدلنا میں خدا دا کر. میرے کریم آقا علیہ پلاکت غلامو اللہ نے فرمایا سونا جدے تہاڈی مرضی. یہ کہتے حضور ہماری طرح. میں کہ تیری حیثیت الیکشن آئے تو بڑا زور لایا بڑیاں دلیلاں دیتیاں انہاں نو چھڑ دیو اے چور نے جڑا دھڑے دا پکا او چھڑیا. دوسرے کئیاں دلیلاں دیتیاں نو چھڑ دیو اے ایجنٹ ہے یہودی جڑا دھڑے دا پکا او چھڑیا. کئی آکھے جی ڈاکو اینو ووٹ نہ دیو جڑا دھڑے دا پکا او چھڑیا. میں کہ تیری حیثیت ہے تو ایک بندے دا رخ پلٹ سکیا نہیں. اور ایتھے قیامت تک آن والے کروڑاں خرباں مسلماناں دا رخ پلٹنے ایک طرف ہٹا کے دوسری طرف کرنے. اور اللہ فرماندا سونا جدے تہاڈی مرضی جدے تہاڈی مرضی. کہنا خدا کی رضا چاہتے ہیں تو عالم خدا چاہتا ہے رضا محمد. ارے میرے کریم آقا علیہ پلاکت غلامو جڑا نے حضور ساڈے ورگے. میں کہ پھر گھر جا ہانڈی پکدی پی ہوے آٹا گوئیدا پے اودے تھک سٹ کے ویکھی تیرا عشر کیا ہوندا تینوں پتہ لگ جاسی. تیری بیوی کھائے گی بچے کھان گے انہوں پتہ جراثیم نے بیماری لگ جائے گی نہیں کھائے گا. لیکن آمنہ دے لال دا لعاب دہن کیسا میرے نبی جس کوڑے کھوہ دے اندر اپنا لعاب دہن ڈال دے اندر اللہ اس نے لعاب شفا بنا چھوڑا برکت والا شفا والا اور مٹھاس پیدا کر دیندہ. میرے آقا جس آٹے جس ہنڈیا چ اپنا لعاب دہن ڈال دیں اللہ اس کھانے دے اندر اتنی برکت چند صحابہ دا کھانا پھر سینکڑوں صحابہ نوش فرما لیندے. میرے آقا جس ارے قطادہ دی آنکھ تے اپنا لعاب دہن ڈالنے اللہ اس اندر نور عطا فرما دیندہ. ارے میرے کریم آقا علیہ پلاکت غلامو جڑا کہندا نا حضور ساڈے ورگے. میں کہا پسینہ تین بھی آندا پسینہ میرے مصطفیٰ نو بھی آندا. تینوں پسینہ آندا تو دے وچ بدبو آندی تیرے قریب کوئی نہیں بیٹھتا. آمینہ دے لال نو پسینہ آندا تو دے وچ خوشبو آندیاں. میرے آقا جس گلی جس محلے چ گزرنے خوشبوواں پہ صحابہ آندے حضور دی بارگاہ دیکھنا حجرہ مبارک وچ نہ پانا نکلنا پوچھنے دی لوڑ نہیں پیندی. جس گلی محلے چ خوشبوواں آندیاں بس صحابہ انہاں خوشبوواں دے ذریعے مصطفیٰ تک پہنچ جاندے ہیں. بلکہ صحابیات میرے آقا دے جسم اقدس وچوں نکلنے والے پسینے دے قطرے محفوظ کر کے شیشیاں چ رکھ دے. ارے گھراں چ لے جاندے کسے شادی تے جانا کسے محفل تے جانا کسے فنکشن تے جانا بازاروں خوشبو نہیں خریدنی پیندی. میرے آقا دے جسم اقدس وچوں نکلنے والے پسینے دے چند قطرے جسماں دے کپڑیاں تے لگا کے چلے جاندے. لوگ پوچھتے کہ خوشبوواں کتھوں خریدیاں آگے کسے عطار کسے خوشبو والے دی دکان تو اے خوشبو نہیں بلکہ میرے مصطفیٰ دے پسینے دی خوشبو ہے. ہاں میرے آقا رب فرماندا سونا جدے تہاڈی مرضی بس چہرہ پھیرنا تہاڈا کم ہے. کائنات دا قبلہ بدلنا میرا کم ہے. آقا نے چہرہ مسجد اقصی تو ہٹایا مسجد حرام دی طرف کیتا رب کائنات دا قبلہ بدل چھوڑیا. اچھا بات اتنی آئی میرے آقا نے دل چاہیا قبلہ بدلیا جاوے. اللہ نے فرمایا بدل لو کدے سونا جدے تہاڈی مرضی. آقا دی مرضی چاہی مسجد اقصی تو ہٹا کے چہرہ مسجد حرام دی طرف بیت اللہ خانہ کعبہ دی طرف میرے آقا نے چہرہ کیتا رب کائنات دا قبلہ بدل چھڑیا. اے ہائی میرے نبی دی ایک ادا میرے نبی دی ایک
اے ہوندی دعا او ہائی ادا ایک طرف چہرہ ہٹایا دوسری طرف کیتا اے میرے آقا دی ایک آئی ادا میں کہ ذرا غور کرنا جس محبوب دی ایک ادا دعا نہیں اس محبوب دی ایک ادا تے رب کائنات دا قبلہ بدل چھوڑ دا اس محبوب دی دعا دا کہ کمال ہوئے ایک ادا ہے میرے کریم آقا علیہ پلاکت غلاموں آؤ کریم اچھا بات اتنی آقا نے چہرہ پھیریا رب کائنات دا قبلہ بدل چھوڑیا رب نے محبوب دی اس ادانو قرآن بنا چھوڑیا قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها محبوب دی میں کہنا قرآن 23 سالہ کیوں نازل ہے محبوب دی ادامہ دا ذکر قرآن ہے پھر کہنا پائے گا کیوں چاند میں کھوئے ہو کیوں الجھے ہو ستاروں میں کیوں چاند میں کھوئے ہو کیوں الجھے ہو ستاروں میں آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں زندہ آباد زندہ آباد آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں آقا کو میرے ڈھونڈو اے لفظ میرے نا قرآن کے پاروں میں آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں قرآن میرے نبی دی شانہ دست ہے میرے نبی دی عظمت میرے نبی دی عدامہ دا ذکر اچھا میرے کریم آقا علیہ پلا کرم مدینہ تو چلے مکہ تو مکرمہ دی طرف حدیبیہ کا مقام آیا پیڑاؤ ڈالیا کافرہ سمجھا کہ جنگ کرنے واسطے آ رہے میرے آقا نے فرمایا عثمان جاؤ سفیر اسلام سفیر امن بن کے انہوں نے دسو اسی جنگ کرنے واسطے نہیں اسی اللہ دے گھر دا طواف کرنے والے حضرت عثمان غنی گئے انہوں نے کہا عثمان تسی آگے ہو تسی طواف کر لو تو انہوں اجازت ہے لیکن تواڈے نبی طواف نہیں کر سکتے عثمان فرمایا میں مصطفیٰ تو بغیر کعبے دا طواف نہیں کراں گا جس محبوب نے اس کعبے دا پتہ دیتا جس محبوب اس کعبے دا پتہ دیتا میں اس محبوب نو چھوڑ کے کعبے دا طواف کیویں کر سکتا اچھا میں دسو خدا ہر طرف موجود ہے کہ نہیں ہر سمت موجود ہے ہر جگہ تے موجود ہے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ اللہ بندے دی شارت بھی زیادہ قریب ہے تو سجدہ کنو کرنا ہے اللہ نو عبادت کی دی اللہ دی بندگی کی دی اللہ دی نماز کی دی اللہ دی میں کہ پھر جدے رب ہر طرح موجود ہے جدے مرضی مو کر کے نماز پڑھ لے تیری نماز ہو جائے گی نہیں رب دیکھدا کہ میرے محبوب دی رضا کی دے میرا محبوب دا چہرہ کی دے تو او دے چہرہ پھیریں گا پھر نماز ہوئے گی خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا چاہتا ہے رضا محمد مصطفیٰ دی رضا تو بغیر تیری عبادت بھی تیرے سجدے بھی تیرا طواف بھی قبول نہیں ہو سکتا عثمان آدھے نے کہ نہیں میں آمینہ دے لال تو بغیر جس محبوب نے کعبے دا پتہ دیتا ہوئے ارے میں اس محبوب نے چھوڑ کے اس کعبے دا طواف کیویں کر سکنا ارے زمانہ اس کعبے دی طرف جھکدا ہے میرے آقا دی ولادت ہوئی تے کعبہ مصطفیٰ دے گھر دی طرف زمانہ تن اے کعبہ تن کو یا زمانہ تیرے لمو کر کے جھکدا ہے اج تو کہ دے آکھے میں زمانے دا کعبہ تا میں میرے لمو کر کے جھکدے نے اج میرا کعبہ آ گیا میں نے جھکا تا کہ اعلی حضرت نے فرمایا حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو ارے کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو عثمان غنی نے طواف کیتا نہیں ادھر خبر پھیلی عثمان نے شہید کر دیتا گا میرے آقا نے فرمایا صحابہ آؤ میرے ہاتھ تے بیعت کرو کس دی حضرت عثمان غنی دے قتل دا بدلہ لینے واسطے میرے کریم آقا علیہ پلاکت غلاموں بدلہ لینے واسطے ہن بدلہ لینے واسطے جڑی بیعت ہو رہی نا بدلہ لیندے بندے دی جان نہیں جا سکتی جان نہیں جا سکتی کون کون عثمان دی خاطر اپنی جان دینے واسطے تیار دیکھنا حضرت عثمان غنی دی جان کتنی قیمتی ابو بکر ہے انہوں نے کہا حضور میں بھی حاضر سارے صحابہ نے میرے مصطفیٰ دی ہاتھ تے بیعت کی تھی عثمان دے قتل دا بدلہ لینے واسطے جدو سارے دی بیعت ہوگی نا میرے لج بلا کر نے اپنا ایک ہاتھ اٹھایا دوسرے ہاتھ رکھا فرمایا اے ہاتھ عثمان دا ہاتھ اے ہاتھ میرے مصطفیٰ دا میرے آقا فرمانے نے ہاتھ کیوں آقا نے فرمایا کیونکہ عثمان دا ہاتھ ہو جس نے قرآن جمع کرنا جڑے جامع القرآن ہن قرآن جمع کرنے والے آقا فرمانے نے ہاتھ عثمان دا ہاتھ اور ادھر مالک نے فرمایا سونا اے صحابہ دے ہتھاں دے تہاڈا ہاتھ ہے اور تہاڈے ہاتھ ہے میں خدا دا ہاتھ اچھا بات اتنی جی آئی آقا نے عثمان غنی نو بھیجیا شہادت دی خبر پھیلی آقا نے فرمایا صحابہ بیعت کرو عثمان دے قتل دا بدلہ لینے واسطے صحابہ نے بیعت کی تھی میرے آقا نے فرمایا اے ہاتھ عثمان دا ہاتھ اور میرے آقا نے ادھر مالک نے فرمایا تواڈے ہتھاں تے میرا ہاتھ بات اتنی آئی
مالک نے محبوب دی اس ادانوں قرآن بنا چھوڑے ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم. ارے میرے کریم آقا علیہ پلاکت علماء پھر کہنا پائے گا کیوں چاند میں کھوئے ہو, کیوں الجھے ہو ستاروں میں, آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں, آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں. مکہ دی گلی میرے آقا چل دینے, میں کہتا ہوں روز شہر جانے بازار جانے, لیکن میرے آقا چل دینے نہ تھے رب قرآن قسمہ اٹھا گا دو. اللہ فرماتا لا اقسم بہذا البلد, سونا میں نے نہ گلیاں دی قسم, مٹی دی قسم, شہر دی قسم, دھرتی دی قسم, یا اللہ قسمہ کیوں چاندہ پہ مکہ مکرمہ خانہ کعبہ حجر اسود مقام ابراہیم صفا مروہ تاں پہ قسمہ چاہنے. اللہ فرماتا سارا کچھ پہلے بھی ہاں, لیکن پہلے قسمہ نہ چاہیاں, یا اللہ ہون کیوں چاندہ پہ. فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ, میرا یاد جو نہ گلیاں چوٹا رہا, میرا محبوب بھی ٹڑیا ہوئے میں قسمہ بھی نہ چاہاں. ایک انجے ہو سکتے قسمہ چاندہ ہی تاں پہ میرے محبوب کے قدم جو نہ گلیاں چے شہر لگے. محبوب چلدا ہے رب قرآن بڑا چھڑا. پھر کہنا پائے گا کیوں چاند میں کھوئے ہو, کیوں الجھے ہو ستاروں میں, آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں, آقا کو میرے ڈھونڈو. اے لفظ میرے نہ بولو, آقا کو میرے ڈھونڈو. اے تو تونوں ایک اے لفظ یاد ہے تو سمجھو پورا خطاب یاد ہے. آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں, آقا کو میرے ڈھونڈو. قرآن 23 سالہ کیوں نازل ہے میرے آقا دی آدامہ دا ذکر قرآن چھے. میرے کریم آقا علیہ پلاکہ ایک مرتبہ نہ میدان میں کنکریاں اٹھان دینے, ہاتھ مصطفیٰ دے, اٹھائیاں مصطفیٰ نے, ماریاں مصطفیٰ نے, اور اللہ بھی ویکھ رہے, فرشتے بھی ویکھ رہے نے, صحابہ بھی ویکھ رہے ہیں, سامنے کافر بھی ویکھ رہے نے, زمانہ جانتا ہے. ہاتھ مصطفیٰ دے, اٹھائیاں مصطفیٰ نے, ماریاں مصطفیٰ نے, اور اللہ فرما بھی رہے وَمَا رَمَيْتَ اِذْ رَمَيْتَ. اے سونا جڑی کنکریاں اٹھا کے تسا ماریاں نا, پھر اگے آپ ہی فرما دینا سونا تسا نہیں ماریاں, اے تسا یا اللہ پھر کہہ ماریاں نے سانو بھی دے دا. ہاتھ مصطفیٰ دے, اٹھائیاں مصطفیٰ نے, ماریاں مصطفیٰ نے, اور تو فرمایا وَمَا رَمَيْتَ اِذْ رَمَيْتَ. اے سونا جڑی کنکریاں اٹھا کے تسا مارے تسا نہیں ماریاں, یا اللہ پھر سانو بھی دس کہہ ماریاں نے. فرمایا وَلَكِنَّ اللَّهَ رَمَى, اللہ فرما دے آپ ماریاں. محبوب کنکریاں اٹھا کے مارن, رب قرآن بڑا چھڑا. کیوں چاند میں کھوئے ہو, کیوں الجھے ہو ستاروں میں, آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں, آقا کو میرے ڈھونڈو. سارے مل کے بولو آقا کو میرے ڈھونڈو قرآن, جنہوں قرآن المحبت بولے, آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں, آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں. اچھا میرے کریم آقا علیہ السلام, میں کہ تو بھی روز پھل کھانا ہے, تیل بھی نانے تو بعد لانا ہے, لیکن میرے مصطفیٰ پھل اٹھا کے اپنے لبا نہ لگا دینے, تیل اٹھا کے اپنے زلفہ نہ لگا دینے. اللہ فرماتا والتین والزیتون, سونا میں نے اس پھل دی بھی قسم, زیتون تیل دی بھی قسم. کیوں چاند میں کھوئے ہو, کیوں الجھے ہو ستاروں میں, آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں. میرے آقا چہرہ اٹھا دے رہے, اللہ فرماندا ودھا, میں نے اس چمک دے چہرے دی قسم. میرے آقا چہرہ جھکا دے رہے, زلفاں چھا جاندی نے, اللہ فرماندا واللیل اذا سجا, میں نے انہاں چھا جان والی اسیاں زلفاں دی قسم. پھر کہنا پائے گا کیوں چاند میں کھوئے ہو, کیوں الجھے ہو ستاروں میں, آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں, آقا کو میرے ڈھونڈو, آقا کو میرے ڈھونڈو کے پاروں میں. قرآن میرے نبی دیاں دامہ دا ذکر 23 سالہ قرآن کیوں نازل ہویا, میرے آقا دیاں دامہ بدلی, قرآن دی آیات دا انداز بدلدا چلا جاتا ہے. میرے مالک کائنات فرماندا علم نشرح اللہ کا صدرک, سونا اور کدھر مالک میرے آقا کے رات ہم جاگ دینے عبادت کر دینے. اللہ فرماندا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفه او انقص منه قلیلا, میرے آقا کمل اڑ دے. اللہ فرماندا یا ایھا المدثر, کدھر اللہ فرماندا طه, کدھر مالک فرماندا یاسین. پھر کہنا پائے گا کیوں چاند میں کھوئے ہو, کیوں الجھے ہو ستاروں میں, آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں. ادھر مالک فرماتا ہے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا وبشر المؤمنین بان لهم من اللہ فضلا کبیرا. کیوں چاند میں کھوئے ہو, کیوں الجھے ہو ستاروں میں, آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں, آقا کو میرے ڈھونڈو. کہ مالک فرماتا ہے قد جاءک من اللہ نور, کہ اللہ فرماتا ہے وما ارسلناک الا رحمتا للعالمین, کہ اللہ فرماتا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. پھر کہنا پائے گا کیوں چاند میں کھوئے ہو, کیوں الجھے ہو ستاروں میں, آقا کو میرے ڈھونڈو. سارے مل کے بولو آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں, آقا کو میرے ڈھونڈو. اور بات اختتام دی طرف لے کے چلیے. قرآن میرے نبی دیا داماد, قرآن 23 سالہ کیوں نازل ہویا, ادھر آقا نے اعلان نبوت فرمایا. ارے قرآن پاک دا نزول اقرا, ادھر میرے آقا دی وصال مبارک قرآن بھی مکمل, 23 سالہ قرآن مکمل, 23 سال اعلان نبوت بعد میرے آقا دی ظاہری عمر مبارک. قرآن میرے آقا دی داماد کا ذکر, کیوں چاند میں کھوئے ہو, کیوں الجھے ہو ستاروں میں, آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں.
ایک انگریز سائنسدان کہندا ہے 24 گھنٹے روئے زمین تے بارش ہو رہی ہے، اس کی اپنی تحقیق ہے، کہندا جس گھنٹے یعنی کدے نہ کدے بارش ہو رہی ہے، اگر پنجاب چ نہیں، سندھ جناب بلوچستان پاکستان نہیں تے ہو سکتا، انڈیا نہیں تے بنگلہ دیش چین مصر کدے نہ کدے بارش ہوندی 24 گھنٹے، کوئی گھنٹہ کوئی منٹ کوئی سیکنڈ بارش تو خالی نہیں۔ اگلی بات کہنا جس گھنٹے جس منٹ جس سیکنڈ بارش ہونا بند ہوگی کائنات تباہ ہو جائے گی۔ میں کہ انگریز سائنسدان اے تیری تحقیق ہے، تیری ریسرچ ہے، 24 گھنٹے بارش ہو رہی ہے، کوئی گھنٹہ کوئی منٹ کوئی سیکنڈ بارش تو خالی نہیں، جس گھنٹے جس منٹ جس سیکنڈ بارش ہونا بند ہوگی کائنات تباہ ہو جائے گی۔ میں کہ تیری تحقیق ہے، میرا عقیدہ میرا ذوق سن، میں کہ 24 گھنٹے چ کوئی گھنٹہ کوئی منٹ کوئی سیکنڈ ایسا نہیں جدو کائنات وچ میرے مصطفیٰ دا ذکر نہ ہو رہا ہے، میرے نبی دا ذکر نہ ہو رہا ہے، میرے نبی دی نعت نہ ہو، میرے نبی دے درود و سلام نہ ہوئے، میرے نبی دی عظمت دے ترانے نہ ہو، میرے نبی دے نعرے، میں کہا جس دا ذاکر خود خدا ہوئے اور مالک خود فرماوے ورفعنا لک ذکر، تواڈے ذکروں تواڈی خاطر بلندیاں عطا فرما، میں کہا اس تے ذکر نو کون مٹا سکتا ہے، کون ختم کر سکتا ہے؟ فانوس بن کر جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیسے مجھے جسے روشن خدا کرے۔ میں کہا میرے نبی دا ذکر کائنات تے 24 گھنٹے ہو رہے، جس گھنٹے جس منٹ جس سیکنڈ میرے نبی دا ذکر ہونا بند ہو گیا کائنات تباہ ہو جائے۔ میں کہا میرا گلا، کیونکہ وہ جو نہ تھے تو کچھ بھی نہ تھا، وہ جو نہ تھے تو کچھ بھی نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ بھی نہ ہو، جان ہے وہ جہان کی، جان ہے وہ جان ہے تو جہان ہے، آقا ہند کائنات ہے، آقا نہ ہند کائنات بات کر دوں تاجدار گولہ نے فرمایا مخ چند بدر شاشانی ہے، مت چمک دی لاٹ نورانی ہے، کالی زلف تے اکھ مستانی ہے، مخمور اکھاں ہن مد بھریاں، اس صورت نو میں جان آکھاں، جان آکھاں تو جانے جہان آکھاں، سچ آکھاں تے رب دی شان آکھاں، جس شان تو شانہ سب بڑیاں، سبحان اللہ ما اجملکا ما احسنکا ما اکملکا، کتھے مہر علی کتھے تیری ثنا مشتاق اکھی کتھے، میں کہا مجھے جیسا نکمہ حضور دی شان کے بیان کر سکتا ہے، جدو تاجدار گولہ نے گل کر چھڑی، کتھے مہر علی کتھے تیری ثنا مشتاق اکھی کتھے جھاڑیاں، میرے کریم آقا علیہ بلاکت غلاموں، حضور اس کائنات دی جان ہیں، آقا ہند کائنات، آقا نہ ہند کائنات بات سکتی۔ مالک فرمانا تو اعمال کردار ہے، ہمیں کہتے عذاب نازل کروں دل کردا ہے، یا اللہ پھر کیوں نہیں کردا؟ پہلی قوم گناہ کردے ہیں شکلاں بگڑ جاندیاں، گناہ کردے گناہ انہاں دی پیشانیاں تے، گناہ کردے انہاں دے گھر دے مین گیٹ تے، ساڈے گناہ انہاں نوں زیادہ، ساڈے گناہ ساڈے گھر دے دروازے تے لکھے جاندے، ساڈی پیشانیاں تے لکھے جاندے، متھے تے لکھے جاندے نہیں، ساڈیاں شکلاں بگڑدیاں نہیں، کیوں؟ ایک گناہ میرا ماں پیو ویکھے دیوے دیس نکالا، لکھ گناہ میرا مالک ویکھے پردے پاون، رب ساڈے ایباں تے پردے پا رہے نا، کیوں پا رہے؟ کدی کلیاں بیٹھ کے سوچیا کر، مالک فرماندا ہے تواڈے اعمال کردار حرکتاں ویکھنا عذاب نازل کرنوں دل کردا ہے، پھر یا اللہ پھر کیوں نہیں کردا؟ فرمایا مینوں یار دا منہ مار، یار دا منہ ماردا، میرا محبوب ہی تواڈے چ ہوے میں عذاب نازل کر، یہ نہیں ہو سکتا، وما کان اللہ لیعذبہم وانت فیہم۔ پھر اعلیٰ حضرت فرمانا کون دیتا ہے دینے کو منہ چاہیے، کون دیتا ہے دینے کو، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی، دینے والا ہے سچا ہمارا نبی، سب سے اولا والا ہمارا نبی، سب سے بالا والا ہمارا نبی، خلق سے اولیاء اولیاء سے رسول، سب رسولوں سے اعلیٰ، دل کر رسول فضلنا بعضهم علی بعض منہم من کلم اللہ ورفع بعضهم درجات، خلق سے اولیاء اولیاء سے رسول، سب رسولوں سے اعلیٰ، کرنو بدلی رسولوں کی ہوتی رہی، چاند بدلی سے نکلا، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین، کرنو بدلی رسولوں کی ہوتی رہی، چاند بدلی سے نکلا، ما انا خاتم النبیین لا نبی بعدی، آپ کا فرمانے میں آخری نبی، میرے بعد کوئی نبی نہیں، کرنو بدلی رسولوں کی ہوتی رہی، چاند بدلی سے نکلا، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا، حضور ہیں تے اسی بچے میں، آقا نہ ہوں تے اسی بچ سکتے، اور کسی نے کہا نا حال دل کس کو سنائیں آپ کے ہوتے ہوئے، کیوں کسی کے در پہ جائیں آپ کے ہوتے ہوئے، اور کہہ رہا ہے آپ کا رب انت فیہم آپ سے، کیوں انہیں میں دو سزائیں آپ کے ہوتے ہوئے، اسی بچے پہ تو حضور دی وجہ نال، بلکہ سید حسن رضا کمال کیتا، آپ فرمانے نے آج جو عیب کسی پر کھلنے نہیں دیتے، آج جو ہے کسی پر کھلنے نہیں دیتے، کب وہ چاہیں گے کہ حشر میں تیری رسوائی ہو، یعنی ایتھے تیرے عیباں تو پردہ نہیں اٹھن دیندے، قیامت والے دیہڑے تین کہ میں رسوا ہون دیں گے، ہاں وہ جو نہ تھے تو کچھ بھی نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ بھی نہ ہو، جان ہے وہ جہان کی، جان ہے وہ
جان ہے تو جہان ہے، آقا ہیں تے کائنات ہے، یہ ہیں تو پھر کدھر ہیں؟ فرمایا النبی اولا بالمومنین من انفسہم، نبی مومنہ دی جانا تو بھی زیادہ قریب نے، مومن ہوئے اور مصطفیٰ نہ ہونے کی جو سکتے ہیں۔ اسی کلمہ پڑھتے ہیں نا محمد الرسول اللہ، محمد اللہ کے رسول ہیں، بولو محمد اللہ کے رسول، محمد اللہ کے رسول تھے نہیں، محمد اللہ کے رسول ہیں۔ آقا آپ بھی موجود ہیں، زندہ ہیں، حاضر ہیں، ہمیں دیکھ رہے ہیں، محمد اللہ کے رسول ہیں، کدھر ہیں؟ النبی اولا بالمومنین من انفسہم، نبی مومنوں کی جانوں سے بھی زیادہ قریب ہے۔ بندہ مومن تو اپنی جان دا اتنا مالک نہیں جتنی زہرا دے بابا مومنہ دی جانہ دے مالک ہیں۔ ہاں میرے کریم آقا علیہ پلاکت غلاموں، اے حضور دی محبت اور پیار دے اندر محفل سجائی، رب کائنات انہاں دی زندگی نو سجا دے، گھر نو سجا دے، کاروبار نو سجا دے۔ شادی تو بعد مسائل ہوندے نے، ایک بات میرے کریم آقا علیہ پلاکت دی بارگاہ چ نے ایک مسئلہ پوچھنے واسطے کہ بی بی نے بھیجا، آقا میرا خامند کاروبار سلسلے دے اندر باہر کی دے کنٹری چ گیا تے میرا والد بیمار ہے، پیغام آیا پیکے والوں والد بیمار ہے، کیا میں والد نو پوچھنے واسطے جا سکنی ہوں؟ خامند کو اجازت کوئی نہیں لئی، ہن تے موبائل نے بندہ اجازت لے سکدا ہے، خامند کو اجازت نہیں لی، میں اپنے باپ نو پوچھنے والد بیمار ہے، تے آقا نے فرمایا اگر صبر کریں تے تیرے واسطے بہتر ہے، صبر کریں تے تیرے واسطے، اور کرنا میں دسنا چاہنا آج دی عورت چھوٹی چھوٹی مجبوری بنا کے جی بازار مارکیٹ ادھر ادھر رشتہ داراں کول خامند دی اجازت تو بغیر جڑا تیرا گھروں باہر پیر قدم نکلدا پے نا او کدے اور نہیں جا رہے جہنم دی طرف جا رہے، اگر خامند دی اجازت تو بغیر نہیں، خامند دی اجازت ملی ہے تے پھر تے کوئی مسئلہ نہیں، اگر خامند دی اجازت تو بغیر جڑا قدم گھروں باہر جا رہا بازار نہیں جا رہا دوزخ دی طرف چل۔ میرے کریم آقا علیہ پلاکت غلاموں، چند دن گزرے پیغام آیا پہ کہ بی بی تیرا والد انتقال کر گیا، باپ فوت ہو گیا۔ دیکھنا آج دی عورت مجبوری چھٹ جی، اس تو بڑی کیڑی مجبوری ہو سکتی؟ آج دی عورت ہوندی تے او جناب دوڑ لگا دیندی، باپ فوت ہو گیا، دوبارہ چہرہ بھی نظر آنا، کچھ دیر بعد دفنا دیتا جائے گا۔ جس باپ نے پال پوس کے سارے نظم نخرے اٹھا کے جناب رخصتی کیتی ہوئے تے ساریاں ضرورتاں پوریاں زندگی نے کیتیاں ہون، اس باپ نو ویکھنے واسطے بھی او بی بی کرو بار قدم نہیں رکھیا پہلے مصطفیٰ دی بارگاہ وچ مسئلہ پوچھنے واسطے۔ آقا والد فوت ہو گئے، خامد گھر نہیں، اجازت نہیں لئی او دے کولو، کیا میں اپنے والد آخری دیدار کرنے واسطے جا سکنی ہوں؟ توجہ کرنا، آقا نے فرمایا بی بی تو صبر کرے تے تیرے واسطے بہتر ہے۔ یار اس تو بڑی کو مجبوری ہو سکتی ہے؟ باپ فوت ہو گیا، آخری دیدار ہے، آقا فرمانے نے خامد کو اجازت نہیں لئی، آقا فرمانے نے اگر صبر کرے تے تیرے واسطے، بی بی صبر کر کے بیٹھ گیا۔ چند دن گزرے نا، پہلے ادھروں مسئلہ پوچھنے واسطے کاسی جاندہ، اج حضور دی بارگاہ چو پیغام آ رہا، دروازے دے دستک ہوئی، بی بی تینوں مبارک ہوئے، کس بات دی؟ بی بی تیرے صبر کرنے دی وجہ اللہ نے تیرے والد نے جنت عطا فرمایا، تو صبر کرے تے صحیح یار، پھر مالک انج کرم فرماندا وے او دا اجر بھی عطا فرمایا، وبشر الصابرین، اللہ بشارتاں میں جنتاں دی عطا فرمایا۔ یہ ازواج تے امتحان ہوندی، بارکیف رب کائنات انہاں دے اس عمل دے اندر جڑی بچی دی انہاں نے شادی دے سلسلے محفل رکھی، اللہ برکتاں عطا فرمائے، خوشیاں عطا فرمائے، اس نو گھر چ اللہ سکون عطا فرمائے، اور مالک کائنات جنہاں دے بھی بیٹے بیٹیاں شادی تو محروم ہیں، شادی رشتے اچھے نہیں ملے، اللہ انہاں دے اچھے رشتیاں دا اسباب پیدا فرمائے، اور شادی جنہاں دی ہو چکے ہیں اللہ انہاں نو گھراں چ سکون عطا فرمائے، انہاں دے گھراں نو مالک جنت دا ماحول عطا فرمائے۔ کیوں چاند میں کھوئے ہو، کیوں الجھے ہو ستاروں میں، آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں۔ اے فکرہ یاد تے پورا خطاب یاد، آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں۔ میرے آقا قرآن دی شان دستے نے، قرآن میرے نبی دی شانہ دستے ہیں۔ میرے آقا فرمانے جلہ بندہ صبح اٹھ کے قرآن پاک دیں 2 آیتاں پڑھدا ہے، اللہ اس نے 2 کوہان والی اٹھنی صدقہ کرنے دا ثواب عطا فرمائے۔ اسی صبح اٹھنے ہیں، چیک کرنے ہیں کیڑے دوست دا میسیج آیا، کیڑے رشتہ دار دا، کیڑے فرینڈ دا، کیڑے برادری دا، لیکن ایک کدی نہیں میسیج چیک کیتا جڑا رب نے قرآن دی صورت ساڈے لے نازل فرمایا۔ میں کہ کدی او میسیج بھی کھول کے پڑھ جڑا رب نے قرآن دی صورت ساڈے لے، تیرا دل چاہندا ہے نا تو رب نال گفتگو کرنا چاہنا ہے، گلاں کرنا چاہنا ہے، تے فرمایا پھر نماز پڑھیا کر۔ کی کریا کر؟ کاش اسی نماز دا ترجمہ پڑھیے اور وہ سمجھ لیے اور یاد کر لیے، پھر اسی نماز پڑھیے نا تے پھر کتنی لذت آئے گی کہ اسی رب نال کیڑی گفتگو کر دے پہ، رب کول منگ دے کیڑے پہ، رب دی حمد و ثنا تعریف کیویں کر دے۔
تیرا دل چاہتا ہے رب نال تو گفتگو کرنا چاہنا کلام کرنا چاہنا فرمایا پھر نماز پڑھا کر اگر تیرا دل چاہتا ہے تیرا رب تیرے نال کلام کرے تیرا رب تیرے نال گفتگو کرے فرمایا پھر قرآن کھول کے بیٹھ جائے گا یہ سارا قرآن میرے رب دا کلام ہے یہ تیری طرف میسیج ہے کدی اس نے کھول کے پڑھ رب کائنات خود بھی نماز پڑھیا کرو قرآن پڑھیا کرو اپنی آن والی نسل میں قرآن اور صاحب قرآن دی محبت اور نماز آتا دیو یہی پیغام ہے رب کائنات ساری حاضری قبول و منظور فرمائے رب کائنات محبوب دے ذکر دی برکتنا سب دے گھراں خوشیاں عطا فرمائے واخر دعوانا الحمدللہ محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم مالک تیرے محبوب دی محبت اچ پیار اچ محفل سجائی تو سب دی زندگیاں نو سجا دے سب دے گھراں نو سجا دے سب دے کاروبار نو سجا دے مصطفیٰ دے میلاد دی خوشی منان والے نو ڈھیروں خوشیاں عطا فرما گھراں دے اندر زندگیاں دے اندر خوشحالیاں عطا فرما میرے آس نے اہتمام کیتا نے دی زندگی چمل اچ مولا کریم برکتاں عطا فرما مالک گھراں سکون عطا فرما مالک محبوب کریم علیہ السلام دے تصدق اور توسط نہ تیری بارگاہ دعا کرنے بیماراں نو شفا عطا فرما جڑے گھراں چ نے ہسپتالاں چ نے تمام نو شفا عطا فرما بے اولادن اولادن نورین عطا فرما بے روزگار رزق حلال عطا فرما قرضداراں نو قسط و خلاصی عطا فرما پریشان حالت دے پریشانی دور فرما مولا اپنے محبوب دے تصدق و توسط نال بالخصوص تیری بارگاہ دعا کرنا فلسطین دے مسلمان بھائیاں دی مدد فرما فتح و نصرت عطا فرما کفار دے ظلم تو نجات عطا فرما پرچم اسلام نو بلند فرما ماما بہنا بیٹیاں دی عزت و آبرو دی حفاظت فرما مولا محبوب دے تصدق نال محبوب دے ذکر دی برکت نہ مولا محبوب دے ذکر دی برکت نہ تیری بارگاہ دعا کرنا اس ملک پاکستان و امن دا گہوارہ بنا اندرونی بہرونی سازشاں تو محفوظ فرما نظام مصطفیٰ عطا فرما نیک حکمران عطا فرما ملک پاکستان دے حالات اندر بہتری عطا فرما مولا ہوئے زمین تے جس جگہ مسلمان بسرین کشمیر چچنیا فلسطین برما یمن شام انڈیا سب مسلمانوں نے اپنی سبحان عطا فرما مولا محبوب کریم علیہ السلام دے تصدق اور توسط نہ تیری بارگاہ دعا کرنا ہے جڑے والدین اپنے بچیاں اور بچیاں دے رشتیاں دی وجہ تو پریشان ہیں انہاں دے اچھے اور نیک رشتیاں دے اسباب پیدا فرما مولا جنہ دے رشتے ہو چکے جڑے شادی شدہ ہیں انہاں دے گھراں سکون عطا فرما سلوک اتفاق اور اتحاد عطا فرما مولا سانو بڑیاں دا ادب کرنے دی عزت کرنے دی احترام کرنے دی حیا کرنے دی توفیق عطا فرما چھوٹیاں نال شفقت محبت پیار ہونے دی تربیت کرنے دی توفیق عطا فرما کائنات دے ہر رشتے تو بڑھ کے اپنی جان تو بڑھ کے زہرا دے بابا نال پیار کرنے دی توفیق عطا فرما اپنی عزتاں تو بڑھ کے مصطفیٰ دی عزت و ناموس نو سمجھنے دی توفیق عطا فرما مولا سانو پنجگانہ نماز با جماعت ادا کرنے دی توفیق عطا فرما حضور دی سونی شریعت مطہرہ دے مطابق زندگی ڈھالنے دی توفیق عطا فرما مولا قرآن پاک پڑھنے دی سمجھنے دی اس تے احکامات عمل کرنے دی توفیق عطا فرما مولا نظام مصطفیٰ عطا فرما مولا کریم جڑے بچے تعلیم حاصل کر رہے ہیں بچے نو کامیابی اور کامرانی عطا فرما مولا ساڑیاں ماما بہنا بیٹیاں نو سیدہ کائنات سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ نے دی سیرت نو اپنان دی توفیق عطا فرما سانو صحابہ اکرام دی زندگی دے مطابق اپنی زندگی ڈھالنے دی توفیق عطا فرما ساڑیاں نظراں چ بھی حیا پیدا فرما مولا رشتیاں دا احترام کرنے دی حیا کرنے دی توفیق عطا فرما حقوق اللہ ادا کرنے دی اور حقوق العباد بھی ادا کرنے دی توفیق عطا فرما الہی جسم میں جب تک کہ ہمارے جان رہے تجھ پہ شہدا تیرے محبوب پر قربان رہے دل وہی دل ہے جس دل میں تیرا دھیان رہے اور جان وہ جان ہے جو تیرے محبوب پر قربان رہے اور ہم گناہ کر کے بھی شرمندہ نہیں اور کیا تھے وہ لوگ کہ یہ گناہ بھی نہ کیے اور پشیمان رہے کچھ رہے یا نہ رہے پر یہ دعا ہے کہ امیر نزا کے وقت پہ سلامت ہمارا ایمان رہے اور اللہ اللہ کرتے کرتے گزرے ہماری عمر توفیق یہ مل جائے کہ مرتے مرتے جاری ہو ہماری زبان پہ اللہ اللہ اور دم نکلے تیرا ہی ذکر کرتے کرتے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے ہمارا دل بھی چمکا دے چمکانے والے تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ ہماری چشم عالم سے چھپ جانے والے مولا کریم یہ بزرگ بچے نوجوان جتنے بھی اپنے